نبی پاک زندگی بھی سادگی والی گزار کے گئے، آپ نے موت بھی سادگی والی پسند کی دیئے تے اپنی امت دے لوگوں بھی سادگی دا پیغام دے کے گئے۔ سادگی اختیار کرو گے اللہ دلان دا سکون عطا فرمائے گا، سادگی اختیار کرو گے اللہ حسد دی بیماری تو بچائے گا، سادگی اختیار کرو گے اللہ پاک ہر قسم دی ٹینشن تے پریشانی تو بچائے گا، سادگی اختیار کرو گے اللہ غربت تو بچائے گا۔ میں تو ہاڑے تو سوال کرنا چاہنا لوگوں، کیا نبی پاک دی اولاد نہیں سی؟ کیا نبی پاک نو اپنی اولاد نال پیار نہیں سی؟ یقیناً نبی پاک دی اولاد بھی سی، اللہ دے نبی نو اپنی اولاد نال پیار بھی سی، بلکہ نبی پاک نو جویں اپنی اولاد نال پیار سی ویسا پیار تے اللہ دی زمین تے کوئی کر ہی نہیں سکدا۔ تے نبی پاک دی اولاد، نبی پاک دیاں دھیاں دا تے بھرا ہی کوئی نہیں سی، اللہ دے محبوب پیغمبر دیاں دھیاں دی تے والدہ ہی کوئی نہیں سی، ماں بھی فوت ہو گئی ہے، بھرا بھی کوئی نہیں، چاچا بھی کوئی نہیں، پھوپھی بھی کوئی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دھیاں دی ماما بھی کوئی نہیں، نانکے دادکے بھی کوئی نہیں، اللہ دے پیغمبر مدینے چ رہن والے۔ میں تواڈے کولوں سوال کرنا چاہنا، نبی پاک نے اپنی دھیاں دی شادی کیتی ہے، نبی پاک نے اپنی بیٹیاں دے نکاح کیتے نے، اللہ دے نبی نے اپنی دھیاں تے اپنی بیٹیاں نے کتنی کو دولت پسند کیتی ہے، کتنا کو مال پسند کیتا ہے، کتنا کو پیسہ پسند کیتا ہے، کتنا کو جہیز پسند کیتا ہے۔ ایویں کیوں پریشان ہوئے پھر دے ہو؟ ایویں کیوں ادھار پھر دے ہو؟ ایویں کیوں تکلفات دے اندر آ گئے ہو؟ کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد تو ساڈیاں اولاداں زیادہ بہتر نے؟ کبھی نہیں لوگو۔ اللہ دے محبوب پیغمبر دی بیٹی، نبیوں دے امام تے کائنات دے سردار دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی شادی تے نکاح 8 براتی ٹوٹل آئے ہوئے نے۔ اللہ دے محبوب پیغمبر نے اپنی بیٹی نو سادگی دے نال اپنے گھروں روانہ کیتا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے 2 خطبات جمعۃ المبارک اور آج دا یہ تیسرا خطبہ جمعۃ المبارک نبی علیہ السلام دی ایک خوبی کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی زمین تے اپنی امت دے محسن بن کے آئے، آسانیاں بانٹن والے بن کے آئے، اپنی امت تو بوجھ، تکلف اور تکلیفات نو دور کرنے واسطے آئے۔ اس حوالے نال اللہ دی توفیق نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہو رہی۔ پچھلے 2 خطبات جمعۃ المبارک دے اندر تکلفات اور اس دی مذمت اور اس دے نقصانات اور مذہبی تکلفات و دنیاوی تکلفات اور انہاں دا حل، اس حوالے نال اور سادگی دی اہمیت اور سادگی دے فوائد دے حوالے نال چند گزارشات پیش کرنے دی سعادت حاصل ہوئی۔ اللہ تو دعا ہے اللہ قبول فرمائے اور عمل دی توفیق عطا فرمائے۔ ساڈے جتنے بھی ملکی حالات خراب نے نا، ملکی حالات خراب ہون دی ایک وجہ یہ بھی ہے کہ ساڈے ملک دے اندر سیاسی استحکام نہیں، ایک پارٹی دوسری پارٹی نو برداشت نہیں کرتی، ایک قوم دوسری قوم نو برداشت نہیں کرتی، ایک برادری دوسری برادری نو برداشت نہیں کرتی۔ وہ آندا جی میں اگے ہونا چاہیے، وہ آندا میں اگے ہونا چاہیے، اس دے میں حکومت جو ہوں، اس دے میں حکومت جو ہوں۔ پچھلا دور حکومت سی، پٹرول دی قیمت ودی، کچھ فالور ایسے سن اس حکمران اور وزیر اعظم دے
ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਸਨ ਕਿ 500 रुपए लीटर भी पेट्रोल होवे ते वोट फिर भी अपने उस वजीर आजम नूं देंगे जिहड़ा गुजर गया। हुण रोजाना साडा वजीर आजम सीने ते पत्थर रखता है, हर हफ्ते पत्थर रख के पेट्रोल वधा देंदा है। तो साडी कौम उस तो अगे वध के नारा लाया हुए 1000 रुपए लीटर भी पेट्रोल हो जाए ना, वोट फिर भी इनू देना। तो इस सियासी तौर पर जो हालात की खराबी है ना, सियासी इस्तेकाम नहीं ना, इस वजह तो मुआशी इस्तेकाम भी नहीं। जो ही सियासी इस्तेकाम आएगा साडे मुल्क के अंदर मुआशी इस्तेकाम भी आ जाएगा। पार्टीबाजी, बरादरीइज़म या अपनी फॉलोइंग, अपनी पसंद या नापसंद नूं साइड ते रख के असी हकीकत दे नाल खड़े हो जाइए तो फिर सियासी इस्तेकाम आएगा, उस दे नाल मुआशी इस्तेकाम आएगा। सियासी और मुआशी इस्तेकाम ना होने की वजह तो साडे मुल्क के हालात खराब ने, ये पहली वजह। दूसरी वजह असी खुद भी हाँ, साडे हालात की खराबी की वजह असी खुद भी जिम्मेदार हाँ। सारी जिंदगी असां हुक्मरानां ते सट्टी ये गल, अपने ते कदी नहीं नहीं गल, अपने ते उस चीज़ को कदी गौर ही नहीं किया कि असी खुद भी जिम्मेदार हाँ अपने हालात की खराबी दे। साडे अंदर जितने तकल्लुफात आ गए, सादगी खत्म हो गई, कनात पसंदी खत्म हो गई, अल्लाह पाक की तकसीम ते असी राजी ना रहे। अपनी मन मानी, अपनी मन पसंदी, वक्त दे नाल दुनिया की तब्दीली वेख के, दुनिया की रफ्तार वेख के असी भी तब्दील होना शुरू कर दी। पहले टीवी ते अखबारात दे अंदर इश्तिहारात चलते सन, मशहूरियां होंदियां सन, वो मशहूरियां वेख के असी भी उन्हां दे वर्गा बनने की कोशिश करते सन, भावें साडी औकात कख दी भी नहीं हुई। हुण क्योंकि हर बंदे दे हत्थ च मोबाइल है, वो मोबाइल ते रोजाना नित नवां डिजाइन वेंदा है, नित नवी चीज़ वेंदा है, नित नवी गड्डी वेंदा है, नित नवे मकान वेखदा है, नित नवे होटल वेखदा है, बड़े बड़े मार्ट वेखदा है। मॉडर्निज्म की चाहत और फिक्र ने साडे बड़े बड़े गरीब लोग जिन्हां दी टके दी औकात नहीं, उस मामले दे अंदर जिस चीज़ नूं वेख रहे ने उस दे मुकाबले दे अंदर वेखो वेखी दे दौर दे अंदर अपनी औकात तो वध के वो सियाणे आंदे सन ना भी चादर वेख के पैर फैलाने ने, उन्हें अपनी चादर नहीं वेखी, बस पाँव फैलाई फिरदा, अपनी औकात नहीं वेखी, अपनी जरूरत नहीं वेखी भी फलां चीज मेरी जरूरत है या नहीं, बस देखा देखी। फलां बंदे जो एडा वड्डा मकान बना लिया, कोठी बना ली है, असां भी ये मुकाबले ते बनाना। फलाना जो पिंडों शहर चल गया ते असां भी पिंडों शहर ही जाना, भावें कख दी भी औकात नहीं। फलां दे मुंडे ने गड्डी लई है, असां गड्डी लेनी है, ये नहीं वेख्या कि ये मेरी जरूरत भी है कि नहीं, ये नहीं वेख्या कि इस चीज दे लैण दी मेरी औकात भी है कि नहीं। फलाना बंदा जो फलां आइडियल चीज, फलां चीज नूं अपना आइडियल बनाई फिरदा, मैं भी उन्होंने आइडियल बनाना। तुसीं यकीन मनो ए मोबाइलों के अंदर वेख लो, आईफोन की है भाई, एक मोबाइल ही है, 7 लाख रुपए तो तकरीबन ज्यादा उसकी अमाउंट है अज दे पाकिस्तानी यानी रुपया के मुताबिक, लेकिन मुंडे आंदे ने लेना आईफोन ही। अब्बे दी औकात नहीं वेखी, बाप गरीब बुजुर्ग आदमी है, मेहनत मजदूरी करके टका टका उन्हें कट्ठा किया, गरीब आदमी ने जिद की फिरदा, तू मैनू लैके देगा नहीं तो मैं जहर दी गोलियां खा लेंगे, तू मैनू लैके देगा नहीं तो मैं इथों मुंह कर जाना, मैं इत्थे नहीं रहना। खवातीन का भी यहो हाल, देखो देखी फलाने की बुढ़ी फलां शादी ते आई सी, उन्हें नवा सूट लैके आई और फलां वैरायटी का सूट लैके आई, जुत्ती इस तरह की पा के आई, हार सिंगार इस तरह का करके आई, जेवर ओदे कोल इतना ज्यादा है, लो मेरी कोई औकात ही कोई नहीं, मेरी कोई हैसियत ही कोई नहीं, मैं भी लेनी है फलानी चीज। ये नहीं देखा कि मेरे खामन की पता नहीं इतनी हैसियत भी है कि नहीं, ये नहीं गौर किया कि मेरे खामन की आमदनी बहुत थोड़ी है, इस चीज के बारे कभी नहीं सोचा भी साडे घर का गुजारा बड़ा औखा चलन दिया, भी जरूरी है भी हर शादी ते नवा सूट होवे, जरूरी है भाई हर ईद ते ही नवा सूट होवे। इस्लाम पसंद करता है अच्छा लिबास पहनो, इस्लाम पसंद करता है साफ सुथरा ते उजला लिबास पहनो, लेकिन कदी इस्लाम में पसंद नहीं करता ते उधार चुक के उधरों उधरों फड़ के मंग तंग के अपना सिस्टम चलाओ ते फिर रोंदे फिरो।
لکدے پھرو تے چھپدے پھرو. تو اے ایسے تکلفات نے، ایسیاں چیزاں نے، ویکھو ویکھی دے معاملات نے. وہ جویں اکثر طور تے مثال مشہور ہے نا بھئی شریکے نو ویکھ کے او دے ورگا بنن دی کوشش کرنا. شریکاں دا منہ لال سی، اپنے چپیڑا مار کے منہ لال کیتی پھردے. بھئی انہاں دی تے ایڈی ہڈی ہے سی، انہاں کول تے مال پیسہ دولت ہے سی. اللہ پاک دی تقسیم ہے، اللہ دی ونڈ ہے، اللہ نے انہوں نے دولت دیتی ہے، وہ اپنے خرچے کر رہے ہیں. ضروری تو او دے ورگا بننا، ضروری ہی او دے ورگا مکان. فلانے نے اپنے منڈے دی شادی تے اتنا خرچہ کیتا، لو اسی بھی نہ کریے، اسی کران گے، اسی دساں گے. جے میں پچھلی باری میں کیتی سی بات کہ اخیر کر دیاں گے بھائی، اینڈ وکھاواں گے اسی. یہ جڑی ایسی چیز ہے قطن اس نو اللہ پسند نہیں کردا، قطن اس نو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پسند نہیں فرمایا، اور قطعاً یہ چیز انسانیت دے فائدے اندر نہیں، بالکل فائدے اندر نہیں. اس دے کئی ایک نقصانات نے. ایک نقصان تے یہ ہے کہ برکت ختم ہو جائے. پوری امت دا اجماع ہے اس بات تے، غور نال ذرا سننا بات ہے، پوری امت دا اجماع ہے اس بات تے جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک سنت نو چھوڑ دیندا ہے نا، اللہ پاک او دی من پسند نعمت او دے کول کھو لیندا ہے. نبی علیہ السلام دی سنت نو چھوڑیا، آپ دی سنت دی مخالفت کیتی، آپ دے طریقے دی مخالفت کیتی. شادی دا موقع ہے، خوشی دا موقع ہے یا غمی دا موقع ہے، گھریلو معاملہ ہے یا باہر دا معاملہ ہے، نبی علیہ السلام دی سنت دا علم بھی سی، معلومات بھی سی، پتہ بھی سی، جان بچ کے اس مخالفت کی دیئے. برادری دی وجہ تو، لوگاں دے وخاوے دی وجہ تو، انہاں چیزاں دی وجہ تو نبی پاک دی سنت دی مخالفت کی دیئے. پوری امت دا بل اتفاق اجماع ہے اس بات دے کہ اللہ پاک او دی من پسند نعمت جڑی اللہ پاک نے اس نو عطا فرمائی ہوندی ہے، نبی پاک دی ایک سنت دی مخالفت دی وجہ تو اللہ دے کول من پسند نعمتاں کھو لیندا ہے، واپس لے لیندا، اللہ واپس لے لیندا. اور اجماع ہے اس بات پہ پوری امت دا کہ جیڑا جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت نو اپنا لوے، لوگاں دیاں گلاں دے باوجود، لوگاں دیاں باتاں دے باوجود، لوگاں دے تانیاں دے باوجود، نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین پوری امت دا اس بات تے اجماع ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے عمل کرنے دی وجہ تو اللہ پاک اس بندے نو او دے دل دیاں چاہتاں تے مراداں بغیر منگے عطا فرما دے، بغیر منگن. نبی پاک دی سنت دے اوتے عمل کرنے دی وجہ تسی آپ دیکھ لو اے جڑا سسٹم ساڈے معاشرے دے اندر چل پیا ہے. دیکھو برانڈ سسٹم جی، فلانے برانڈ دی چیز پونی ہے، فلانے برانڈ دی چیز پونی ہے، وہی چیز ساڈے قریب سستی مل رہی ہوندی ہے، لیکن چونکہ ایک برانڈ دا ٹک لگنا ہے کہ فلانے برانڈ دی چیز پائی ہوئی ہے نے، وہ ڈبل قیمت تو بھی زیادہ لے کے آندا ہے. کتھوں لے آندی جی؟ فلانے برانڈ تو لے آندی، فلانے برانڈ دی چیز پائی پھر دس. بس اے چیزاں دکھان لئی اپنی اوقات بھول گئے ہیں. اس وجہ تو ساڈے اندر دے سکون ختم ہو گئے، اس وجہ تو ساڈے گھریلو حالات خراب ہو گئے، اس وجہ تو ساڈے خاندانی حالات خراب ہو گئے، اس وجہ تو ساڈے معاملات خراب ہو گئے. اگر تسی چاہتے ہو تواڈے زندگی سکون ہوئے، تواڈی اولاد تے دیگر معاملات دے اندر اطمینان اور سکون ہوئے، اللہ خیر تے برکت شامل فرما دے، میں پھر گزارش کراں گا محترم سامعین اکرام، سادگی والی زندگی گزارو، تکلفات تو بچ جاؤ، قناعت اختیار کرو. قناعت دا فائدہ کیا ہوتا ہے؟ حدیث پاک پر غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قد اسلاما، لوگو یقیناً بے ضرور ضرور بے ضرور حقیقی معنی دے اندر او بندہ قد افلاحا، او بندہ کامیاب ہو گیا. کامیابی اس بندے دا مقدر ہوئے گی، دنیا دی کامیابی بھی آخرت دی کامیابی بھی اس بندے نو ملے گی. اے میں کس بندے دی بات کر رہے ہوں؟ اے نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم دی حدیث سنا کے کامیاب بندے دی بات کر رہے ہیں جنہوں اللہ دے نبی نے کامیاب آکے ہے. اور آپ ذرا سوچو جنہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان مبارک دے نال کامیابی دی بشارت سنا دے بھلا او ناکام کس طرح ہوئے گا. اللہ اپنے نبی نو سچا بھی تے کرنا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک ابھی جو ادا ہونے والا ہر جملہ سچا، ہر لفظ سچا، ہر حرف سچا، صرف اللہ دے محبوب پیغمبر دی سچائی نو نبی پاک تے ایمان لے کے آن والے بندے تسلیم نہیں سن کر دے بلکہ نبی پاک دے دشمن بھی تسلیم کر دے سن. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں جڑی بات ادا ہو جائے وہ بات حقیقت پر مبنی ہوندی ہے، وہ بات سچی تے کھری بات ہوندی ہے. نبی علیہ السلام نے فرمایا قد افلاح، لوگوں بندہ کامیاب ہو گیا، یقیناً وہ بندہ کامیاب ہو گیا. کیڑا بندہ؟ آپ نے فرمایا من اسلم، جڑے بندے نے اسلام قبول کر لیا، جڑے بندے نے جڑا بندہ مسلمان ہو گیا، اسلام نو قبول کیتا، اسلام قبول کرنے تو بعد ورزی کا کفافن تے اللہ پاک نے اس بندے نو رزق عطا فرمایا، روزی عطا فرمائی. کتنی؟ بہت زیادہ نہیں، کفافن اتنی کو روزی جین جو کا رزق اللہ نے عطا فرمایا، زندگی گزارن جو کیا سہولیات اللہ نے عطا فرما دیتیاں. ضرورت دے کپڑے مل گئے، ضرورت دا کھانا مل گیا، ضرورت دی رہائش مل گئی. عیش و عشرت واسطے اللہ نے کچھ بھی نہیں دیتا، بس زندگی گزارن جو کیا سہولیات اللہ پاک نے انہوں عطا فرمائیاں. یہ دو چیزاں ہو گئیاں. پہلی چیز اسلام قبول کیتا، دوسری چیز اللہ نے رزق اتنا کو دیتا کہ بس زندگی گزار سکے، زندہ رہ سکے. اور تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا وَقَلَّهُ او بندہ جڑا اللہ پاک نے انہوں رزق عطا کیتا، جڑا اللہ پاک نے انہوں مال عطا کیتا، وَقَلَّهُ اللَّهُ بِمَا آتَاهُ، اللہ پاک نے اس رزق دے جو کچھ انہوں نعمتاں ملیاں انہوں نعمتاں تے قناعت کرن دی توفیق بھی عطا فرما دیتی، راضی رہن دی توفیق بھی عطا فرما دیتی، گزارا کرن دی توفیق بھی عطا فرما دیتی. جو کچھ انہوں ملے ہیں نہ شکری نہیں کیتی انہیں، اپنی اوقات تو ود کے کم نہیں کیتے انہیں، بس جو کچھ اللہ نے عطا فرمایا ہے اس چیز تے راضی ہو گیا ہے، دلوں اس چیز نو قبول کر لے، دلوں اس چیز نو تسلیم کر لے. نبی پاک نے فرمایا لوگو قد افلاح، حقیقت مانے اندر یقینی طور تے اس بندے دی کامیابی دا مقدر ہوئے گی. اللہ دی دنیا بھی کامیاب فرما دے گا تے اللہ اس دی آخرت بھی کامیاب فرما دے. اس حدیث دے تحت ہن تسی سوچو کیا اللہ پاک نے جو کچھ میں دیتا ہے میں رب دی رضا تے راضی ہویا؟ میں قناعت اختیار کیتی ہے؟ میں اپنی اوقات دے مطابق اپنے حالات نو ڈھالیا؟ میں اللہ سونے جیڑا رزق تو دیتا ہے میں راضی ہوں. اور پھر اگلی بات یہ تے اللہ پاک نے ادو ہی لکھ دیتا سی جدو ماں دے پیٹ ایسی بچہ 4 مہینے دی عمر سی، اللہ نے لکھ دیتا اوہو ہی ملنا ہے. نبی علیہ السلام نے ایک دن جناب غالباً عبداللہ بن مسعود نے بلایا. آپ نے فرمایا عبداللہ پریشان نہ ہوئی اس دنیا تے، حوصلہ دے رہے نے اللہ دے نبی. عبداللہ ٹینشن نہ لوی. نبی علیہ السلام نے فرمایا عبداللہ ساری دنیا دے لوگ، ساری دنیا دے بادشاہ، ساری دنیا دے نواب تے سردار تیرے مخالف ہو جاؤ اور تیرے مخالف ہو کے او تینوں کوئی نقصان دینا چاہن تے اللہ پاک نے تیرے مقدر تیری پیدائش تے وقت او نقصان نہیں سی لکھیا. عبداللہ دل یقین کر لے ساری دنیا دے بادشاہ نواب سردار رل کے بھی تیرا نقصان نہیں کر سکتے کیونکہ اللہ نے نہیں لکھیا، رب نے نہیں لکھیا. اور عبداللہ سن ساری دنیا رل کے بھی تینوں بچانا چاہے، فائدہ دینا چاہے، تینوں سپورٹ کرے، تیرا ساتھ دے، تیری مدد کرے، تیرے نال تعاون کرے. اللہ پاک نے تیری پیدائش تو پہلے جیڑا نقصان تیرے مقدر لکھ دیتا سی، ساری دنیا رل کے بھی تیری مدد کرے، تیرے نال تعاون کرے. اس نقصان تو اللہ تو علاوہ تینوں کوئی بھی نہیں بچا سکتا. اس چیز دے راضی کیوں نہیں رہندے اس؟ میرا مقدر، میری اولاد دا جو مقدر میرے رب کریم نے لکھ دیتا ہے میں اس تے راضی ہونا چاہیے، میں اس چیز تے قناعت اختیار کرنی چاہیے.
قناعت دا سوکھا جا مانا اے وے چادر ویکھ کے اپنے پاؤں پھیلاؤ اپنی اوقات وچ رہو قناعت دا سب تو سوکھا مانا پتہ کی ہے اللہ نے جو تواڈے مقدر وچ لکھ دیتا ہے نا او دے تے خوش ہو کے راضی رہو ادھر ادھر نہ ویکھو او دیکھو انہوں اتنا مل گیا انہوں اتنا مل گیا میں پیچھے رہ گیا ساری زندگی رونا رونا مایوسی ساری زندگی نا امیدی سڑدیاں رہنا حسد وچ رہنا لالچ وچ رہنا اپنا اندر بھی بے سکون دماغی طور تے بھی بے سکون گھر وچ بھی بے سکونی اولاد دے سامنے بھی ٹینشن بیماری دا مریض بن چکا ہے بس او بھی مل جائے او بھی مل جائے او بھی مل جائے اے بندہ دنیا وچ بھی ذلیل و رسوا ہے آخرت اندر بھی ذلیل و رسوا ہے حقیقی معنی اندر کامیاب کون ہے وَقَنَّعَهُ اللَّهُ بِمَا آتَاهُ وہ بندہ راضی ہو گیا اس چیز تے جڑی شے اللہ نے انہوں عطا فرما دی اللہ پاک نے جو کچھ دے دیتا انہوں اللہ پاک اور اللہ دے فیصلے تے راضی ہو یہ پہلی سٹیپ اور پہلی سیڑھی یہ کامیابی دی تسی چاہتے ہو کامیابی ملے اللہ پاک دے فیصلے تے راضی ہو جو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن اپنے شاگردانوں مخاطب فرمایا نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت میرے پیارے شاگردوں کیڑا ہے وہ بندہ جنہوں میں 5 چیزاں سکھاواں وہ بندہ پہلے غور نال وہ 5 چیزاں میرے کلوں سکھے پھر سکھن تو بعد انہوں نے یاد کرے یاد کرن تو بعد خود بھی انہوں تے عمل کرے تے آگے لوگوں تک بھی پہنچاوے نبی علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر میں تیار ہوں مینوں یاد کرواؤ چیزاں سکھا دیو مینوں وہ چیزاں میں آپ بھی سکھاں گا یاد بھی کراں گا عمل بھی کراں گا لوگوں تک بھی پہنچاواں گا نبی علیہ السلام نے فرمایا او میرا یار ابو ہریرہ پہلی بات سن اتق المحارم اللہ پاک نے جڑیاں جڑیاں چیزاں حرام کر دتیاں نے اللہ پاک نے جڑیاں جڑیاں چیزاں تہاڈے جڑیاں جڑیاں چیزاں تو تانوں روک دیتا ہے انہاں چیزاں تو رک جانا ہے انہاں چیزاں نو حرام سمجھنا ہے انہاں چیزاں نو کبھی بھی اختیار نہیں کرنا فائدہ کیا ہوئے گا آپ نے فرمایا تکن عبد الناس جیڑا جیڑا بندہ اللہ دیاں حرام کردہ چیزاں تو جیڑا جیڑا بندہ اللہ پاک دیاں روک دیتی ہوئی چیزاں تو اسلام دے اندر جڑیاں چیزاں حرام نے انہاں حرام چیزاں تو بچدا رہے تکن عبد الناس اللہ دی زمین تے اللہ دے بندیاں وچوں سب تو بڑا عبادت گزار ہو بندہ ہے اللہ تینوں سب تو بڑا عبادت گزار بنا دے گا اچھا دوسری بات کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ورزی بما کسب اللہ لکا جڑا کچھ اللہ پاک تینوں عطا فرما دے جڑا اللہ پاک تینوں رزق عطا فرما دے جڑیاں خوشیاں اللہ تیرے مقدر وچ لکھ دے جڑی روزی اللہ تیرے مقدر وچ لکھ دے جڑا مکان اللہ تیرے مقدر وچ لکھ دے جیسی اولاد اللہ تیرے مقدر وچ لکھ دے اللہ پاک دے لکھی ہوئی تقدیر تے راضی رہنا اللہ پاک دی تقسیم تے راضی رہنا اللہ دے فیصلے تے راضی رہنا فائدہ کیا ہوئے گا نبی پاک نے فرمایا تکن اغنى الناس اللہ پاک ساری دنیا نالوں زیادہ تینوں سخی بھی بنا دے گا اللہ ساری دنیا نالوں تینوں زیادہ غنی بھی کر دے گا سب تو زیادہ غنی اس وقت بنے گا جدوں اللہ دے فیصلے تے راضی رہے گا لالچ نہیں کرے گا تمیچ نہیں آئے گا ہرس حوث کا پجاری نہیں بنے گا ایک حدیث سے جانا ہے آپ نے فرمایا 2.5 صاحب تو دینار درہم دا دینار دا اور پیٹ دا پجاری بندہ دنیا اچ بھی برباد تے آخرت اچ بھی برباد صبح و شام دی سوچ پیسہ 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 دولت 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 مال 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 کوئی قبر دی فکر نہیں کوئی نماز دی فکر نہیں کوئی قرآن دی تلاوت دی فکر نہیں کوئی آخرت دی فکر نہیں کوئی جنت دی فکر نہیں بس مال بس پیسہ بس دولت بس مکان بس گڈی بس اپنی کھیتی باڑی اپنی نوکری اپنی جاب کاروبار بزنس بس یہ سارا دن نے ہوئی کرنا ہے آپ نے فرمایا اے بندہ تے ویسے ہی تباہ تے برباد ہو اور آپ سوچو جس بندے نبی پاک صلی اللہ علیہ وسلم بد دعا دیں وہ کس طرح کامیاب ہے
اور جنہوں نبی پاک کامیاب آکھن وہ کس طرح ناکام ہوئے؟ کامیاب کون ہے؟ جڑا اللہ پاک دے تقسیم تے راضی رہے، اللہ دی ونڈ تے راضی رہے، کیونکہ اللہ نے قرآن چاکھے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، وہ لوگو اے رزق میں تقسیم کرنا، اللہ پاک دی طرفوں آسمان تو رزق تقسیم ہوندہ ہے، اے دولت دی، اے پیسے دی، اے مال دی تقسیم اللہ کردہ ہے، کوئی ضرورت نہیں تنو حرام لین دی، کوئی ضرورت نہیں۔ اچھا یقین منو جڑے جڑے بندے چوں قناعت ختم ہو جائے نا، قناعت جس بندے دے وچوں یہ سادگی ختم ہو جائے وہ بندہ حرام دی بھی کبھی پہچان نہیں کرتا بھی یہ حلال ہے حرام ہے، بس جو ہے پیسہ آوے، مال آوے، دولت آوے، بھول جاندے حلال حرام، لالچ دے اندر آ کے جیڑا بندہ اللہ دی رضا تے تے اللہ دے فیصلے تے اللہ دی تقسیم تے راضی رہے، اس بندے وچوں لالچ ختم ہو جاندے، اس بندے اندر حلال حرام دی تمیز ہوندی ہے، او بندہ سوچ سمجھ کے قدم اٹھاندا ہے کہ اے میرا قدم ٹھیک ہے یا غلط ہے۔ اور جس بندے اندر ہے ہی پیسے دی ہر ویلے لالچ، وہ کس طرح حلال حرام دی تمیز کرے گا؟ تسی ہن اپنے اندر سوچ دے ہو کیا میں تے انہاں حدیثاں دی مخالفت نہیں کر رہا؟ کیا اے حدیثاں میرے تے فٹ نہیں آ رہی ہیں؟ یا تے حدیثاں میں اپنی طرفوں بیان کراں، اپنی طرفوں بھاڑ کے بیان کراں تے پھر تسی محسوس کرو کہ یار اے گل نہیں کرنی چاہیے۔ اگر حوالہ بھی موجود ہوئے تے سونے نبی پاک دا فرمان ہوئے پھر خود سوچنا چاہیے کہ میں قناعت کیوں نہیں کر رہا، میں اپنے رب دی تقسیم تے اپنے اللہ دی ونڈ تے اپنے اللہ دے فیصلے تے راضی کیوں نہیں ہو رہا؟ حسد دی بیماری دا بھی اوہی بندہ شکار ہوتا ہے جڑا بندہ اللہ دی تقسیم تے اللہ دی ونڈ تے راضی نہ رہے، ناراض رہے۔ اور ایک صحیح بخاری دی حدیث نبی علیہ الصلوۃ والسلام دی، آپ نے فرمایا لیس الغنا عن کثرت الارض، لوگوں مال دی کثرت دی وجہ تو، پیسے دی کثرت دی وجہ تو بندہ غنی نہیں بندا، سخی نہیں بندا، امیر نہیں بندا۔ کیڑی شے دی امیری ہوندی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولکن الغنا غنى النفس، اصل دے اندر سخی تے غنی آدمی ہوئے، اصل دے اندر امیر تے مالدار آدمی ہوئے جڑا بندہ دل دا امیر ہوئے، دلوں رجیا ہویا ہوئے، دلوں اوتھے مال مل گیا، اوتھے پلاٹ مل گیا، اوتھے بزنس مل گیا، اوتھے بزنس مل گیا، لیکن اندروں نہیں رجیا، مال بڑے اندروں نہیں رجیا، اے غنی نہیں، اے سخی نہیں، اے مالدار اے امیر نہیں، کیونکہ رجیا ہی نہیں۔ تے اللہ پاک نے تھوڑا بھی دیتا ہے نا، صبح تو لے کے شام تک دا مال موجود ہے، کھا لیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر یہ اللہ دے فیصلے تے راضی بھی ہو گئے۔ اصل وچ غنی آدمی اے وے، اصل وچ مالدار تے امیر آدمی اے وے، اصل وچ سخی آدمی اے وے جڑا اللہ دی ونڈ اور اللہ دی تقسیم تے راضی رہے، اللہ پاک دی تقسیم تے راضی رہے۔ نبی علیہ السلام نے ایک دن اپنے صحابہ نے فرمایا میرے صحابہ اے پرندیاں دی طرح اگر اللہ تے توکل کرو اللہ پاک تانوں کامیابی عطا فرما دے۔ کیا مطلب؟ آپ نے فرمایا کوئی جوڑیا نہیں ہوندا، صبح دی ہوندی ہے تے شام دا پتہ نہیں ہوندا، تے شام نو کھاندے نے تے صبح دا پتہ نہیں ہوندا۔ ایسا اپنے رب دی ذات تے توکل کرو، رب نے جو تہاڈے مقدر وچ لکھ دیتا ہے تانوں ملے گا۔ آپ نے فرمایا میرے صحابہ کیا تانوں اے نہ دساں کہ بندیاں دا حق اللہ تے کی ہے؟ بندیاں دا کی حق ہے کہ اللہ وہ حق ادا کرے نا بندیاں دا؟ صحابہ نے پوچھا جی اللہ دے نبی، آپ نے فرمایا انہاں کو حق ہے کہ اللہ پاک انہاں دی ضرورت دا کھانا انہاں دے دے تے رہن دی رہائش اللہ انہاں دے دے تے پان دا لباس اللہ نو انہاں دے دے۔ اے اللہ پاک نے اپنا حق اپنے بندیاں تے ادا کر دیتا۔ من دسو کیڑا بندہ ہے جڑے کول اپنے رہن دی رہائش موجود نہیں؟ وہ رہائش نہیں میں گل کر رہا جڑی ساڈیاں خواہشات نے، وہ رہائش نہیں میں گل کر رہا جڑیاں ساڈیاں مراداں نے، وہ رہائش جڑی عارضی طور تے بندہ رہ سکے ایک مسافر جویں رہندا ہے۔ کیڑا بندہ ہے جہدے کول اپنی وہ رہائش نہیں؟ کیڑا بندہ ہے جہدے کول اپنا تن چھپان واسطے اپنے پردے چھپان واسطے لباس موجود کوئی نہیں؟ کیڑا بندہ ہے جڑا تہاڈے وچوں صبح بھکھا ستا ہوے یا شام بھکھا ستا ہوے یا دوپہرے اونوں بھوک لگی ہوے تے کھانا نہ ملیا ہوے؟ ہے کوئی ایسا بندہ؟ کوئی بھی نہیں۔ رب کریم نے اپنا حق ادا کیتا ہوا ہے، ساڈا جڑا حق بندا سی نا اسی اللہ دی عبادت کردے، اسی اپنا حق ادا نہیں کیتا۔ اللہ پاک نے سب کچھ سانو عطا فرمایا، رب تعالیٰ دی تے بڑی رحمت ہے۔ پہلا طریقہ ہے قناعت اختیار کرن دا، اللہ پاک نے جو تواڈے حق دے اندر فیصلہ فرما دیتا ہے، اللہ پاک نے جڑا رزق تقسیم کر دیتا ہے، اللہ پاک دے فیصلے تے اللہ دی تقسیم تے راضی رہنے لوگو۔ اور دوسری بات جے تسی چاہندے ہو تواڈے اندر قناعت آ جائے، جے تسی چاہندے ہو تواڈے اندر تکلفات تو بچ جاؤ تے سادگی آ جائے،
تے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کرو، آپ دی زندگی دا مطالعہ کرو، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے آپ دی زندگی دا مطالعہ کرن دے نال اللہ پاک تنو قناعت عطا فرما دے گا، اللہ پاک تنو سادگی عطا فرما دے گا، اللہ تنو تکلفات تو بچا لے گا۔ نبی پاک دی سیرت دا مطالعہ کرو، آپ دے حالات کیسے سن؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھریلو حالات، آپ دے گھر دے اندر 2 مہینے چولہے چ اگ نہیں بلدی، لوگو یہ اگ نہیں سی بلدی کی مطلب کھاندے پیندے نہیں سن، کھاندے پیندے ہے سن، آٹا نہیں سی ہوندا اس لیے اگ نہیں سی بلدی، تے پکان لئی سالن نہیں سی ہوندا اس لیے اگ نہیں سی بلدی، صبح بھی کھجوراں تے گزارا ہو گیا، شام تک بھی کھجوراں تے گزارا ہو گیا، یا کسی نے دودھ دیتے ہے، نبی علیہ السلام نے دودھ نوش فرما لیا، اس چیز تے 2 مہینے گزارا ہوندا، 2 مہینے۔ اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ما شابیا آل محمد منذ قدم المدینہ من طعام، جس دن تو لے کے مکے تو ہجرت کر کے اسی مدینے آئے، مدینہ پاک دے اندر آ کے 3 دن مسلسل 3 راتاں مسلسل سانو کدی بھی آٹے دی روٹی نہیں ملی، مسلسل 3 راتاں، یعنی آج بھی روٹی ملی ہوئے آٹے دی، کل بھی آٹے دی روٹی تے پرسوں بھی آٹے دی روٹی، مسلسل 3 راتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری آل یعنی آپ دیاں ساریاں بیویاں 11 دے قریب نبی علیہ السلام دے گھر، آپ صلی اللہ علیہ وسلم دے 9 گھر تو اکو ٹائم وچ موجود، 9 گھراں دے اندر 3 راتاں مسلسل آٹے دی روٹی میسر آئی ہوئے، اس طرح کبھی بھی نہیں ہویا، کبھی بھی نہیں ہویا۔ پوری مدینے دی زندگی دے اندر 10 سالہ زندگی دے اندر کدی بھی انج نہیں ہویا کہ 3 راتاں مسلسل آٹے دی روٹی ملی ہوئے۔ ایتھے پوری زندگی دے اندر 3 دن شاید کسی دے ایسے گزرے ہون کہ انہوں 3 دن مسلسل آٹے دی روٹی نہ ملی ہوئے، نہ شکرے بن گئے آسی، نبی پاک دی سیرت نو بھول چکے آسی، سائیڈے آڈیال ادھر ویکھنا او جی ماڈرن دور ہے، جی ماڈرن دور ہے، کاری صاحب زندہ بھی رہنا ہے، تسی پرانیاں گلاں تے جڑا سمجھدے نے پرانیاں گلاں نے میں او دے لئی کر ہی نہیں آئے کر رہا گلاں، میں او دے لئی کر ہی نہیں رہا گلاں، میں او دے لئی گلاں کر رہا جڑا سمجھدا ہے کہ واقعی نبی پاک دی سیرت میرے واسطے بہترین نمونہ ہے، میں اس لئی یہ باتاں بیان کر رہا جڑا سمجھدا ہے کہ میں نبی پاک دی سنت تے عمل کر کہ اللہ دی جنت جانا ہے، میں اس لئے یہ باتاں کر رہا ہوں جڑا سمجھتا ہے کہ نبی پاک دی پوری زندگی آپ دے شب و روز آپ دے دن رات میرے لیے بہترین نمونہ نے، میں اس لئے یہ بات کر رہا ہوں جڑا سمجھتا ہے کہ نبی پاک دی زندگی ہی میرے لیے کامیابی ہے، میں اس لئے یہ بات کر رہا ہوں جڑا سمجھتا ہے کہ نبی پاک دی اتباع تے فرما برداری تے تابعداری ہی میری کامیابی ہے، اس نبی دی بات کر رہا ہوں 2 مہینے چولہے تے اگ نہیں بلدی، 3 راتاں مسلسل پورے 10 سال نبی علیہ السلام دے گھر آٹے دی روٹی نہیں، آندھے نے ساری زندگی نبی پاک دی غربت ہی بیان کی دی، آپ نو پسند سی ہے غربت، نبی پاک نو پسند سی ہے غربت، کیوں؟ کیونکہ نبی پاک فرمانے ہوندے سن کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل، اللہ کی زمین پہ ایسے رہو جیسے اجنبی آدمی ہوتا ہے، غریب یعنی اجنبی آدمی ہوتا ہے، او عابر سبیل، یا ویسے رہو جیسے ایک مسافر راہگیر مسافر سفر کر رہا ہوتا ہے، اور مسافر بندے دی خوبی ہوندی ہے انہاں کو سامان لینا ہوندا ہے جنہاں کو سفر وچ کام آوے، ساریاں پنڈا نہیں چکی پھردا رہندا سر تے، اور مسافر دی دوسری گل یہ ہوندی ہے پردیس وچ جتھے بھی رہ رہا ہوے نا بندہ اپنے دیس دی یاد نہیں بھولدا، اسی مسافر ہیں اس دنیا وچ، ساڈا دیس اللہ دی جنت ہے، صبح و شام اللہ دی جنت دی فکر ہوے، دن راتی اللہ دی جنت سانو یاد ہوے، سانو جنت کبھی نہ بھولے، جنہوں جنت یاد ہوئے وہ نماز چھٹے گا، جنہوں جنت یاد ہوئے وہ دھیاں بہنوں دا حق کھائے گا، جدے خیالہ جدی فکر اللہ دی جنت ہوئے من آپ دسو کرپشن کرے گا، وہ 2 نمبری کرے گا، وہ دھوکہ کرے گا، فراڈ کرے گا، جنہوں اللہ پاک دی جنت یاد ہوئے جدی فکر جدی سوچ اللہ دی جنت موجود ہوئے وہ لوگاں نال جھوٹ بولے گا، وہ کبھی ملاوٹ کرے گا نہیں، آپ نے فرمایا کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل، اس دنیا میں ایسے رہو
جیسے کوئی اجنبی رہتا ہے، اس دنیا میں ایسے رہو جیسے مسافر آدمی رہتا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، خود اختیاری سی نبی پاک دی غربت، آپ نے خود نو پسند سی۔ پھر کوئی یہ نہ سمجھے کہ اللہ نے نہیں سی دیتا۔ جس پیغمبر دے دل دیاں مراداں دی وجہ تو اللہ پاک قبلے تبدیل کرے، جس پیغمبر دے سامنے آ کے کافر مطالبہ کرن، اللہ پاک آسمان دے چاند نو ٹوٹے ٹوٹے کرے، کیا رب اس پیغمبر نو دولت نہیں سی دے سکتا؟ دینی سی اللہ پاک نے دولت، بلکہ آفراں دیتیاں اللہ پاک نے، لیکن نبی پاک نے قبول نہ کیتیاں، قبول نہ کیتیاں۔ ایک آفر نہیں، کئی آفراں موجود نے۔ گھر دی حالت کیا ہے؟ دو مہینے چلے چ اگ نہیں بلدی۔ گھر دی حالت کیا ہے؟ ایک مہمان آیا، آپ نے اپنے 9 گھراں وچ پیغام بھیجوایا۔ حدیث پاک کے جاندا ہے انہاں 9 گھراں وچ چند کھجوراں بھی ایسیاں نہیں سن جڑیاں کھجوراں بطور مہمان نوازی اس مہمان دے سامنے پیش کر دیتیاں جان۔ پھر جناب ابو طلحہ اس مہمان نو لے کے گئے، انہاں کھانا کھوایا تے انہاں نے گھر بھی کچھ نہیں، بچے بھوکے سلا دیتے، دیوا بند کر دیتا، چراغ بند کر دیتا تے آپ ہاتھ ہلا رہے ہیں جان بوجھ کے، حالانکہ کھا نہیں سن رہے۔ صبح آئے نبی پاک مسکرا رہے، صحابی پوچھتے اللہ دے نبی کیوں مسکرا رہے ہو؟ آپ نے فرمایا کیوں نہ مسکراواں، تیری اداواں تے رب کریم بھی مسکرا رہا ہے، تیری ادا نو ویکھ کے اللہ بھی خوش ہو رہا ہے۔ اے مہمان نوازی والی صفت ساڈے چوں پتہ کیوں ختم ہو گئی ہے؟ جھوٹ بول دینے ہاں، جھوٹ بول دینے ہاں۔ ایڈی خوبی ہے مہمان نوازی، اس لئی ختم ہو گئی ہے کیونکہ اگر مہمان دے سامنے جیڑی شے موجود ہوئی او پیش کیتی، مہمان نے 7 محلیاں دے اندر گن کے دس اوتھے گئے پھوکے پانی تو علاوہ ملیا ہی کاکا نہیں۔ تیری قسمت ہی پھوکا پانی نہ ہوندا، تینوں جو کچھ ملیا تے تو جا کے ٹیں ٹیں کردا پھرنا۔ نبی پاک دی حدیث کدی نہیں پڑھی پوری زندگی دے اندر، ما آبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پوری زندگی دے اندر لوگو نبی پاک نے کبھی بھی کسی دے کھانے دے اندر عیب تے نقص نہیں کڈیا۔ آپ نے پسند رہی نا کھانا، آپ نہیں کھادا، آپ نے فرمایا میں نہیں پسند، میں طلب نہیں، میں نہیں کھانا۔ کبھی یہ نہیں بیان کیتا کہ تواڈے کھانے چ اے عیب سی، مرچاں صحیح نہیں سن، لون صحیح نہیں سی، فلانی شے صحیح نہیں سی، فلان او ڈش نہیں سی پکائی تسی، او ڈش نہیں سی پکائی، فلانی ڈش تساں نہیں سی پکائی، میٹھا نہیں سی پکایا، فلان نہیں سی پکایا۔ یقین منو اے مہمان نوازی جیسا عظیم عمل ساڈے معاشرے چ ان تکلفات دی وجہ تو ختم ہو چکا ہے، تکلفات دی وجہ تو۔ میں پھر تو گزارش کی تھی، شرماؤندے نے لوگی گورمے والی بوتل نہیں، کوک والی بوتل رکھنی، عام بوتل نہیں رکھنی، پانی فلٹریشن صاف والی نہ، نیسلے والی بوتل رکھنی یا ایکوافینا دی بوتل رکھنی ہے تاکہ بندے نوں پتہ لگے بھی اسی کوئی شے ہاں، اے ہوئی پتہ لواندا رہے رب بھی تیرے نال محبت نہیں کردا تے اللہ دا سونا رسول بھی محبت نہیں۔ جناب سلمان فارسی دی بات میں تن سنائی سی، جناب سلمان فارسی کو مہمان آئے 2 تے انہاں حدیث چاہندے روٹی پیش کیتی تے اوتے نمک رکھ دیتا، لون۔ انہیں آکھیا یار کلا لون کون کھاندا ہے، پہاڑی او پودینہ ہوندا نا تے پھر لون نال مکس ہو جاندا تے چٹنی بنا کے کھا لیندے۔ لوٹا چکیا انہاں گھروں تے جا کے سبزی والے نوں دتا تے ادھارا او دے کول لوٹا گروی رکھ کے لیاندا تے آ کے او دے سامنے پہاڑی پودینہ رکھیا، کھانا کھان تو بعد کہن لگا الحمدللہ جی اللہ دا شکر ہے جو کچھ ملے آسا راضی ہو گیا۔ سلمان فارسی فرمان لگے جو کچھ ملے آسی ہو دے تے راضی ہوندو تے میرا لوٹا سبزی والے کول گروی نہ پیا ہوندا۔ اگر اسی بھی راضی ہوندے تے ایک کھاتے دکاناں تے انہیں ادھاراں دے نہ لگے ہوندے، دکاناں والے تو اسی لک دے نہ پھردے ہوندے۔ پھر بات سنو، میں باہر تے چلو بات نہ پہنچا سکاں، جتنے مسجد نمرہ دے نمازی ہوندے ہو، خواتین تشریف فرما، تسی احباب تشریف فرما، ہر معاملے سادگی لے کے آؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نہ اپناؤ۔ میں بات کر رہا سا، دور نہ چلی جائے بات، اللہ دے محبوب پیغمبر دے گھر دے حالات کیسے؟ 9 گھراں چند کھجوراں بھی موجود نہیں جڑیاں ایک مہمان دے سامنے پیش کیتیاں جان، اور نبی پاک نو آفر کڈی وڈی آئی ہے۔ نبی پاک دا چاچا سکا ابو طالب اللہ دے نبی کو آفر لے کے آیا، آفر لے کے آیا، اے بھتیجے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حالات کی نے اس وقت نبی پاک
دے 3 سال دا شیب ابی طالب بھی ہو چکا لوگو نبی پاک دے صحابہ درختان دے پتے کھان تے مجبور سن صحیح حدیث دے اندر بات موجود ہے تساں کدی بھی نہیں کھادا درختان دا پتا اور کدی تساں کسے نو کھاندیاں ویکھیا بھی نہیں بھوک دی وجہ تو نبی پاک دے صحابہ درختان دے پتے کھان تے مجبور نے اس ان مشکل ترین حالات دے اندر نبی پاک کو آفر آئی ہے بھتیجے جے تو دولت دا مطالبہ کریں تے دولت بھی حاضر ہے جے رشتے دا مطالبہ کریں تے رشتہ بھی جڑے خاندان ہے جا کے حاضر ہے آ بھتیجے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے علاقے دا سردار آتے تینوں بنان واسطے حاضر نے سارے بس ایک کو مہربانی کر اللہ دی توحید دا گج وج کے اعلان نہ کیتا کر رلوی ملوی گل کر لیا کر تیرے منن والے بھی راضی رہن تے ساڈے منن والے بھی راضی رہن اونج دی گل کرنی ہر بندہ راضی رہے ہر بندہ خوش رہے بس ساڈے معبوداں دے خلاف کوئی گل نہ کیتی کر اپنی دعوت دیا کر سارے نو راضی رکھ سنو میرے پیغمبر دی بات لوگو اتنے مشکل ترین حالات دے اندر سانو آفر ملے تے آندے نے قاری صاحب مجبوری ہے سود کھانا جائز ہے مجبوری بن گئی ہے قاری صاحب کی کریے مجبور ہاں سی او فلانی ایپ استعمال کر لئیے حرام ہے حلال ہے کدی نہیں ویکھیا او فلانا کاروبار کا حلال حرام نہیں ویکھنا ایتھے مسئلے پوچھتے پھردے ہوندے اوتھے آفر آئی پئی ہے میرا نبی آفر ہے بھتیجے آفر ہے رشتہ منگے رشتہ حاضر دولت منگے دولت حاضر سرداری تے نوابی آکے سرداری تے نوابی حاضر بھتیجے دا جواب سنو چاچا ایتے ممکن ہے رشتہ دے سکتے ہیں کیونکہ نہ کوئی رشتے ہیں ایتے ممکن ہے سرداری دے سکتے ہیں کیونکہ نہ کوئی سرداریاں ہیں ایتے ممکن ہے چاچا اے میں نے دولت دے سکتے ہیں کیونکہ نہ کوئی پیسہ تے دولت ہے میں اگلی گل کرنا آسمان دا سورج لے آن میرے سجے ہاتھ تے رکھ دیں آسمان دا چاند لے آن میرے کھبے ہاتھ تے رکھ دیں ناممکن نو ممکن بھی بنا دیں تو پھر بھی میں اب حق دا اعلان نہیں چھڑنا اللہ دی توحید دے اعلان تو میں کبھی بھی باز نہیں آنا کبھی بھی پیچھے نہیں ہونا اختیاری سی اور اللہ نے بھی آفران دی دیا نبی پاک نے فرمایا عائشہ لو شئتو اگر میں چاہواں اگر میرے دل دیئے خواہش ہوئے اگر میرے دل دیئے تمنا ہوئے اگر میرے دل دی چاہت ہوئے لسارت مائیا جبال الزہب اللہ میرے نال نال سونے دے پہاڑ بنا کے چلا دے وے میں مشرق نو جاواں میں مغرب نو جاواں میں شمال نو جاواں میں جنوب نو جاواں اے پہاڑ سونے دے جویں انسان میرے نال نال چل دے نے اللہ سونے دے پہاڑ بھی میرے نال نال چلا دے وے میں چاہواں تے سونے دے پہاڑ میرے پیچھے پیچھے چل دے رہن میں جتھے قیام کراں او جگہ سونے والی ہوے جتھے میں کھانا کھاواں او دسترخوان سونے والا ہوے جڑی جگہ تے میں رہائش اختیار کراں اور رہائش سونے والی ہوے میں چاہواں تے اللہ پاک میرے نال سونے دے پہاڑ چلان تے قادر ہے اللہ چلان واسطے تیار ہے لیکن میں اپنے اللہ کو دعا کیتی ہوئی ہے اللہ سونیا میں سادگی والی زندگی پسند کرنا تے اللہ سونیا میں نو سادگی والی زندگی عطا کری اللہم احینی مسکینا اللہ میں نو زندگی دیویں تے مسکینی والی وامتنی مسکینا موت آوے تے مسکینی والی ساری زندگی اللہ دے نبی زندگی بھی آسانی تے سادگی والی گزار کے گئے دو مہینے چلے چک نہیں بلدی جے وفات ہوئی ہے نبی پاک تے موت پاک آئی ہے صحیح حدیث دے اندر بات موجود ہے نبی پاک دی زرہ 3 سا جو دے بدلے دے اندر ایک یہودی دے گھر دے اندر بطور گروی پئی ہوئی سی لوگوں نبی پاک زندگی بھی سادگی والی گزار کے گئے آپ نے موت بھی سادگی والی پسند کی تھی ہے تے اپنی امت دے لوگوں نے سادگی دا پیغام دے کے گئے سادگی اختیار کرو گے اللہ دلان دا سکون عطا فرمائے گا سادگی اختیار کرو گے اللہ حسد دی بیماری تو بچائے گا سادگی اختیار کرو گے اللہ پاک ہر قسم دی ٹینشن تے پریشانی تو بچائے گا سادگی اختیار کرو گے اللہ غربت تو بچائے گا میں تہاڈے تو سوال کرنا چاہنا لوگوں کیا نبی پاک دی اولاد نہیں سی کیا نبی پاک نو اپنی اولاد نال پیار نہیں سی یقیناً نبی پاک دی اولاد بھی سی اللہ دے نبی نو اپنی اولاد نال پیار بھی سی بلکہ نبی پاک نو جویں
اپنی اولاد نال پیار سی ویسا پیار تے اللہ دی زمین تے کوئی کر ہی نہیں سکدا تے نبی پاک دی اولاد نبی پاک دیاں دھیاں دا تے بھرا ہی کوئی نہیں سی اللہ دے محبوب پیغمبر دیاں دھیاں دی تے والدہ ہی کوئی نہیں سی ماں بھی فوت ہو گئی ہے بھرا بھی کوئی نہیں چاچا بھی کوئی نہیں پھوپھی بھی کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دھیاں دی ماما بھی کوئی نہیں نانکے دادکے بھی کوئی نہیں اللہ دے پیغمبر مدینے چ رہن والے میں تواڈے کولوں سوال کرنا چاہنا نبی پاک نے اپنی دھیاں دی شادی کیتی ہے نبی پاک نے اپنی بیٹیاں دے نکاح کیتے نے اللہ دے نبی نے اپنی دھیاں تے اپنی بیٹیاں نے کتنی کو دولت پسند کیتی ہے کتنا کو مال پسند کیتا ہے کتنا کو پیسہ پسند کیتا ہے کتنا کو جہیز پسند کیتا ہے ایویں کیوں پریشان ہوئے پھر دے ہو ایویں کیوں ادھار پھر دے ہو ایویں کیوں تکلفات دے اندر آ گئے ہو کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد تو ساڈیاں اولاداں زیادہ بہتر نے کبھی نہیں لو اللہ دے محبوب پیغمبر دی بیٹی نبیاں دے امام تے کائنات دے سردار دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی شادی تے نکاح 8 براتی ٹوٹل آئے ہوئے نے اللہ دے محبوب پیغمبر نے اپنی بیٹی نو سادگی دے نال اپنے گھروں روانہ کیتا اپنی امت دے لوگاں واسطے اللہ دے نبی آسانی دا پیغام لے کے آئے یہ 10 لاکھ دے جڑے جہیز کٹھے کر دے پھر دے ہو ایک کئی لاکھ روپے دے جڑے ولیمے کر دے پھر دے ہو یہ جڑا پورے علاقے نو سدے ہے تے دور دور کراچی تو تے باہر دے ملکاں وچوں ہی مہمان سدی پھر دے ہو نبی پاک نے اے اپنی امت تے تنگی چھوڑی کوئی نہیں اللہ دے نبی نے تنگی والی سنت ایجاد ہی کوئی نہیں کیتی اے ساڈی اپنی طرفوں مرضی دیاں ایجاد کردہ باتاں نے اللہ دے نبی خود بھی آسانی لے کے آئے تے اپنی امت دے واسطے بھی ہر طرح دی آسانیاں چھوڑ کے گئے کیا نبی پاک دی بیٹی تو تواڈی بیٹی دی شان زیادہ ہے جدے بارے نبی پاک فرمان جنتی عورتاں دی سردار ہے 8 بندے آئے نے ٹوٹل 8 بندے اچھا پھر اسی ناراض لگے پھرنے انہاں ناراض انہوں مینوں نہیں بلایا فلانے نہیں بلایا فلانے قربان نہ جاواں نبی پاک دی سنت تو قربان نہ جاواں صحیح حدیث دے اندر آندا ہے حضرت جناب عبد الرحمن ابن عوف ہے زرد جیا رنگ مہندی جیا رنگ کپڑیاں تے لگا ہوا ہے کپڑیاں تے آپ نے فرمایا ہے ہم ایک ہی ہے بھائی ایک ہی ہے آخر لگے اللہ دے نبی میں تو نہیں پتا میں انصاری ایک گھر دے اندر شادی کر لی انصار دی ایک عورت نال شادی کر لی آپ نے فرمایا انہوں حق میں دیتی جی اللہ دے نبی سونے دی ایک ڈلی دیتی ہے انہوں حق میں دیتی اور نبی علیہ السلام نے فرمایا ولیمہ اولم ولو بشاتن ولیمہ کارو پاہمیں ایک بکری دے کیوں ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی سی امتی 5 نمازاں نبی پاک دے پیچھے پڑھ دے شادی ہو گئی ہے نبی پاک نے پتہ ہی کوئی نہیں ایتھے قریبی کسی رشتہ دار نو بلا تسی شادی تے نہ بلاؤ یا ویسے افطاری یا دعوت تے نہ بلاؤ تسی ویکھ لو دا رویہ کی ہوندا ہے جے تہاڈے نال بول جائے یا سلام لے جائے پھر آ کے میں بہتی روٹی کھا جانی سی مینوں نہیں بلایا زبردستی آنا چاہنا تو وہی دعوت تے تینوں نہیں بلایا تو زبردستی آنا چاہنا ایڈا بھکھا ہے منہ وٹی پھرنا میں نے بلایا نہیں دعوت تے زبردستی آنا چاہنا اتنی اگ لگی ہے تین روٹی کھان دی میں نبی پاک نے ایک باری شکوا نہیں کیتا وے عبد الرحمن میری خاطر مکہ چھوڑے ہی مدینے آیا تے شادی میں نے بلایا نہیں ہو میں نے دسیا ہی نہیں ہو میں نے نہیں پوچھا ایتھے بیٹی دا رشتہ کرو ایک بھرا نو پوچھ لو دو نہ پوچھو دوویں سلام لینوں ہٹ جاندے نے اونوں پوچھے میں نے کیوں نہیں پوچھا اس بہن نو بلایا ہی اوتھوں مینوں کیوں نہیں بلایا میں قریب رہی نہیں سا فلانی پھوپھی نو سدیا جے تے ساڈی پھوپھی نو کیوں نہیں بلایا فلاں نو بلایا تے فلاں نو کیوں نہیں بلایا یقین منو اے سادگی اختیار کرو زندگی اچ سکون آئے گا اے چند دنوں بعد میری اپنی سکی بھتیجی دی شادی تے میرے ایک بھتیجے دی شادی ساڈا رشتہ ہون لگا میرے نال بھرا نے مشورہ کیتا کوئی ضرورت نہیں میں کہ ادھر سارے نوں بلان دی فلانی پھپھی نوں لاؤ فلانے نوں بلاؤ اس دے کرایہ لبن پھر پیسے لبن پھر کپڑے تے اننا تماشا تے کھیکڑ مہربانی کر میں بھی آ جانا تے 4-5 بھرا جڑے ایسے ہیگے بیٹھ کے دن طے کر لینا کوئی مسئلہ نہیں او اسی دن طے کر دیتے تے او منہ مٹی پھر دے میں کہ جنہ مٹی پھر نو ٹینشن انہوں نے ایکو گل دسی بے اساں سنت تے عمل کیتا سنت تے عمل بھائی سنت تے عمل کرو آسانی آئے کوئی لمبے خرچے اوپ شدہ پریشان سی بھی 2 دیگا پکانیاں پھڑیاں نے ہلے تے دن گنی دے پہنے اگو پھر پتہ نہیں کی مہندی آئے گی تے فلانا سارے کیکڑ اے نبی دی سنت نہیں اے نبی دا طریقہ نہیں نبی پاک اپنی امت تے لوگاں نو سادگی دا پیغام دے کے گئے اور اس چیز تے خوش ہویا کرو
صحیح حدیث دے اندر آندا ہے، حدیث سنو تہاڈا دل خوش ہوئے۔ اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے جلیل القدر صحابی تے محدث صحابی جڑے نبی پاک دی موجودگی جاب دیاں حدیثاں لکھ دے ہوندے سن۔ اے او صحابی لوگوں ساری رات مکمل قرآن دی تلاوت کردا سی قیام وچ۔ اے او صحابی لوگوں یعنی اتنا عبادت گزار جڑا روزانہ دے روزے رکھدا سی، نبی پاک نے دے تے پابندی لائی سی 3 راتاں تو پہلے قرآن ختم نہیں ہو کرنا تے روزانہ دے روزے نہیں رکھنے۔ انہیں آکھیا اللہ دے نبی مینوں روزے نال بڑا پیار ہے، مینوں عبادت نال بڑا پیار ہے۔ نبی پاک نے اجازت دیتی تے 1 مہینے دے 3 روزے رکھیا کر۔ انہیں آکھیا نہیں اللہ دے نبی تھوڑے نے، آپ نے اجازت دیتی چلو یار ہفتے چ 2 روزے بھی نال لا لیا کر۔ کہنے لگا نہیں نہیں تھوڑے نے۔ نبی پاک دا واحد صحابی ہے جنہیں نبی پاک کو اجازت منگی سی۔ اللہ دے نبی ایک دن چھڈ کے دوسرے دن، ایک دن چھڈ کے دوسرے دن میں اجازت دیو۔ نبی پاک نے انہوں اجازت دیتی، پوری زندگی لوگوں اس حدیث سے عمل کردا رہا۔ ایک دن چھڈ کے دوسرے دن، اگلا دن چھڈ کے تیسرے دن مکمل روزے رکھدا رہا۔ نفلی روزیاں دی بات کر رہے ہو، فرضی روزیاں دی بات نہیں۔ اے عبادت دی گل میں اس لیے بیان کیتی ہے، اگلی گل چونکہ اس تو بھی زیادہ اہم ہے۔ حضرت عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہ فرماندے نے میری ایک کھجوراں دا چھپر تے جھونپڑی جئی سی، خستہ حال ہو گئی، ایک سائڈ تو ڈگ پئی، میں انہوں سدھی کر رہا سا، نال ایک مزدور بھی لایا ہویا سی تے او دی لیپا پوچی بھی کر رہا سا۔ اللہ دے محبوب پیغمبر اتھوں گزرے، نبی پاک نے فرمایا او میرا یار عبداللہ کی کر رہے ہیں؟ اللہ دے نبی جھونپڑی میری رہائش ٹوٹ گئی سی، انہوں سدھا کر رہے ہیں، او دی لیپا پوچی کر رہے ہیں تاکہ بارش آوے تے تنگی تے پریشانی نہ ہوئے۔ نبی پاک نے اس موقع تے کیا فرمایا؟ آپ نے فرمایا ما ارى الامر الا اجل من ذالک۔ او میرے یار عبداللہ تو اس چیز دے اندر فکر مند ہو گئے ہیں، میں نوں لگدا ہے شاید اے دے صحیح کرن تو پہلے ہی بندے تے موت آ جائے، وقت ہی نہ ملے نوں ٹھیک کرن دا، موت دے تو ہی پہلے آ سکدی ہے۔ میرے یار عبداللہ اس مکان دی تیاری دے اندر اپنی موت نہ بھول گئی، اس گھر دی تیاری دے اندر اپنی موت نہ بھلا گئی۔ میں پیغام دینا چاہنا، ایک کچی جی جھونپڑی نبی پاک دا صحابی، او صحابی جڑا نفلی روزے رکھے پوری زندگی رکھے، ایک دن چھڈ کے اگلے دن روزے بھی رکھے، او صحابی جدی ساری رات مصلیاں تے گزرے، اتنا موت نو یاد رکھن والا، اتنی عبادت گزار صحابی، اتنی اللہ پاک دی عبادت کرن والا نبی پاک دا صحابی ہے تے اپنی جھونپڑی تے اپنے گھر نو ٹھیک کر رہے ہیں۔ انہوں بھی نبی پاک موت دی یاد تے موت دی فکر دلا رہے نے۔ تسی محل بنا لے، تسی کوٹھیاں بنا لئیاں، تسی بنگلے بنا لے، حالے تک بھی موت یاد نہیں آ رہی، حالے تک بھی اللہ کو نہیں ڈر رہے، حالے تک بھی نمازاں دی کوئی فکر نہیں، حالے تک بھی دین دی کوئی فکر نہیں۔ پھر اس دنیا دے اندر جڑا بندہ مگن ہو گیا، اللہ پاک اس بندے نو کدی بھی کامیاب نہیں کرتا۔ اے جڑی جھونپڑی سیدھی کر رہے ہیں، موت تو پہلے آ سکتی ہے، موت نہ بھولی۔ آخری سنو نبی پاک دی حدیث بات مکائیے۔ آپ نے فرمایا میرے صحابہ، یہ لمبی حدیث ہے، میں آخری اشارہ، آخری صحیح مسلم دی حدیث، آپ نے فرمایا میرے صحابہ میں نے کوئی ڈر نہیں، میں نے کوئی ڈر نہیں کہ اللہ پاک تو انہوں فقیری دے دے، نہیں تنگ دستی دے دے، نہیں میں نے غربت دا کوئی ڈر نہیں۔ میرے صحابہ میں نے ڈر رہے کہ اللہ رزق دے منہ توڑے واسطے کھول دے، اپنی امت دے لوگاں نہیں گل کر رہے، میں نے ڈر رہے کہ اللہ مال تے خزانے دے منہ توڑے لئی کھول دے جی میں پہلی امتاں واسطے کھول دیتے سن، صحیح مسلم دی حدیث ہے۔ آپ نے فرمایا پھر انہاں لئی منہ کھلے خزانے دے، پیسے دے، دولت دے، تے انہاں ایک دوسرے نال مقابلہ شروع کرتا، میں ایک تو ودنا ہے، میں اوت تو ودنا ہے، میں اوت تو ودنا ہے، میں اوت تو ودنا ہے۔ ایک شریکے نال مقابلہ شروع کیتا، شریکہ برادری بنی، اودے تو ود، اودے تو ود، اودے تو ود، مال وچ مقابلہ شروع کیتا۔ آپ نے فرمایا مال وچ مقابلہ کر دے حالات تے تباہ تے برباد ہو گئے۔ مینوں ڈر ہے اس چیز دا، مینوں ڈر ہے اس چیز دا، میری امت لئی بھی اللہ خزانے دے منہ کھول دیتے تے اے ایک دوسرے نال شریکے چ آ کے پیسوں دا مقابلہ کر دے پہلیاں امتاں لئی، پہلیاں امتاں دی طرح حالات تے تباہ تے برباد نہ ہو جان۔ اس حدیث نو کلیاں بیٹھ کے سوچیا جے میں اپنے بھرا نال نمازاں دا مقابلہ کر رہا ہاں یا دولت دا مقابلہ کر رہا ہاں، تلاوت دا مقابلہ کر رہا ہاں یا دولت دا مقابلہ کر رہا ہاں، سنت دے اندر تے عمل دا مقابلہ کر رہے
ہیں یا مخالفت دا مقابلہ کر رہے ہیں، اس مقلیاں بے کے سوچیا جے کامیابی نبی پاک دی سنت ہے آپ دے طریقے چے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔